گورنر پنجاب لئی تن نام سامنے آ گئے۔ ذرائع دے مطابق گورنر پنجاب لئی مخدوم احمد محمود، قمر زمان کائرہ تے ندیم افضل چن دے نام زیرِ غور نیں۔ ذرائع دا کہنا اے کہ مخدوم احمد محمود پارٹی قیادت دی پہلی ترجیح ہون گے تے اوہ مسلم لیگ ن لئی قابلِ قبول وی ہون گے۔ واضح رہوے کہ وفاق تے صوبہ اچ حکومت سازی لئی مسلم لیگ ن تے پیپلز پارٹی دے درمیان معاملات طے پا گئے نیں، جیہدے تحت شہباز شریف وزیر اعظم ہون گے تے آصف علی زرداری صدرِ مملکت لئی مشترکہ امیدوار ہون گے۔ ذرائع دے مطابق چیئرمین سینیٹ پیپلز پارٹی تے ڈپٹی چیئرمین ن لیگ دا ہوئے گا، جدکہ سپیکر قومی اسمبلی ن لیگ تے ڈپٹی سپیکر پیپلز پارٹی دا ہوئے گا۔ ذرائع دا دسنا اے کہ بلوچستان دا وزیر اعلیٰ پیپلز پارٹی دا ہوئے گا۔ ن لیگ تے پیپلز پارٹی مل کے حکومت بنائے گی۔ ذرائع دا کہنا اے کہ گورنر سندھ اور بلوچستان ن لیگ تے گورنر پنجاب پیپلز پارٹی دا ہوئے گا۔ پیپلز پارٹی پنجاب دی صوبائی کابینہ اچ وی شامل نہیں ہوئے گی۔ سندھ اچ گورنرشپ ساڈا حق اے، دستبردار نہیں ہوواں گے۔ مصطفیٰ کمال نے کہیا اے کہ گورنر سندھ کامران ٹیسوری بہت اچھا کم کر رہے نیں۔ ایہناں دی بطور گورنر کارکردگی عمدہ اے، ایسے لئی ایہناں نوں اگے لے کے چلنا چاہیدا اے۔ ایہناں نے کہیا اے کہ اسی نہیں چاہندے کہ سندھ دی گورنری دے معاملے تے کوئی بحث ہوئے۔ ایم کیو ایم دے کول کراچی دا 80% تے حیدرآباد دا 100% مینڈیٹ اے تے سندھ اچ گورنرشپ متحدہ دا حق اے، ایس توں دستبردار نہیں ہوواں گے۔ مصطفیٰ کمال دا کہنا سی کہ ڈیڈ لاک کوئی نہیں اے، معاملات طے پا جان گے۔ ساڈا مطالبہ بلدیاتی اداراں نوں خود مختار تے مضبوط کرن لئی تن آئینی ترامیم تے حمایت حاصل کرنا اے۔ ایم کیو ایم دی کوئی ڈیمانڈ نہیں۔ اسی اصول تے گل کر رہے آں۔ ساڈا مقصد اپنے حلقاں اچ عوام توں کیتے گئے وعداں نوں پورا کرن the formula بنانا اے۔ ایہناں نے مزید کہیا اے کہ حکومت اچ برائے نام نہیں رہنا چاہندے۔ ساڈی توجہ لوکاں نوں کیویں ڈیلیور کرنا اے، ایہدے تے اے۔ ایسا نہ ہوئے کہ نام دی حکومت ہوئے تے عوام نوں کجھ ڈیلیور ای نہ ہو سکے۔ سپریم کورٹ مبینہ دھاندلی تے انتخابات کالعدم قرار دین دی درخواست خارج۔ علی خان نامی شہری دی انتخابات کالعدم قرار دے کر نئے انتخابات کران دی دائر درخواست تے سماعت ہوئی۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ دی سربراہی اچ تن رکنی بینچ نے سماعت کیتی۔ جسٹس محمد علی مظہر تے جسٹس مسرت ہلالی بینچ اچ شامل سی۔ سپریم کورٹ نے 19 فروری نوں بریگیڈیئر ریٹائرڈ علی خان نوں وزارت دفاع دے ذریعے نوٹس جاری کیتا، لیکن درخواست گزار سابق بریگیڈیئر علی خان پیش نہ ہوئے۔ سماعت دے آغاز تے ایڈیشنل اٹارنی جنرل نے دسیا اے کہ علی خان دے گھر پولیس گئی تے وزارت دفاع دے ذریعے نوٹس وی بھیجا۔ علی خان گھر اچ نہیں نیں تے نوٹس ایہناں دے گیٹ تے چسپاں کر دتا گیا۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ نے استفسار کیتا کہ علی خان کون نیں؟ ایڈیشنل اٹارنی جنرل نے دسیا کہ ایہہ سابق بریگیڈیئر نیں، جنہاں دا 2012 اچ کورٹ مارشل ہویا سی۔ چیف جسٹس نے ریمارکس دتے کہ دستاویزات دے مطابق درخواست گزار دوحہ توں کنیکٹنگ فلائٹ لے کے بحرین گیا۔ عجیب آدمی اے، سستا ہون دے باعث لوک ریٹرن ٹکٹ لیندے نیں، ایہناں نے ون وے ٹکٹ لتا۔ لگدا اے کہ علی خان نے سپریم کورٹ دی درخواست دائر کر کے پبلسٹی سٹنٹ کھیلیا اے۔ سابق کمشنر راولپنڈی تے دھاندلی دے الزامات تے الیکشن کمیشن دی تحقیقات مکمل۔ ذرائع دے مطابق راولپنڈی ڈویژن دے تمام ڈی آر اوز تے آر اوز نے سابق کمشنر دے انتخابات وچ دھاندلی دے الزامات نوں یکسر مسترد کر دتا۔ الیکشن کمیشن دی اعلیٰ سطح تحقیقاتی کمیٹی اج آخری اجلاس توں بعد الیکشن کمیشن نوں رپورٹ پیش کرے گی۔ تحقیقاتی کمیٹی نے راولپنڈی ڈویژن دے تمام چھ ڈی آر اوز تے تحریری بیانات ریکارڈ کیتے۔ ذرائع دے مطابق راولپنڈی ڈویژن وچ قومی اسمبلی دی 13 تے صوبائی اسمبلی دی 26 ریٹرننگ افسراں دے بیانات وی قلمبند کیتے گئے۔ سابق کمشنر راولپنڈی دے دھاندلی دے متعلق الزامات دی پریس کانفرنس دے ٹرانسکرپٹ نوں وی تحقیقاتی رپورٹ دا حصہ بنایا گیا۔